السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لك ذکرک، وقال اللہ تبارک و تعالی
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال ما رأيت شيئا أحسن من رسول الله۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے، یا الہی دکھا سب کو مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ یا الہی دکھا ہم کو وہ کیسا مکہ اور مدینہ ہے، سنا ہے کہ وہاں جا کر تو مر جانا بھی جینا ہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات، مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، مرید کے دے غیور باشعور باوقار مسلمانوں، اس عظیم الشان جامع مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، مالک کائنات دی بارگاہ اندر دعا ہے اللہ پاک ساڈا سجدہ مل بیٹھنا حاضر ہونا قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ اللہ تعالیٰ دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے، جس نے انسان نو اشرف المخلوقات بنایا اور احسن المخلوقات بنایا۔ بے شمار درود و سلام سرور کونین فخر دو عالم نیر بطحا محسن آدھا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے، جو ساری کائنات واسطے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا اور پیشوا بن کے آئے، جس محبوب نے زندگی گزارنے طریقے اور سلیقے سکھائے، نوکیلے پتھر تے چل چل کے اپنی زندگی دے آرام چین سکون قربان کر کے اللہ دا دین سر تک پہنچایا اور قرآن سر تک پہنچایا۔ اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، 2019 دا ماہ ربیع الاول ہے، جان دے ہو پہچان دے اس بات نو
کہ آپ دی ولادت با سعادت دا مہینہ بھی ہے، آپ دی ہجرت دا مہینہ بھی ہے، اور آپ دی وفات شریف دا مہینہ بھی ہے۔ ہر گروہ، ہر مسلک، ہر مکتبہ فکر اپنے اپنے عقائد کے مطابق، نظریے کے مطابق نبی پاک دی عظمت اور شان بیان کرتا ہے۔ آپ دی ذات گرامی نال محبت اور عقیدت کا اظہار کرتا ہے۔ میں کسی مسلک کے بارے یہ کہنے واسطے تیار نہیں کہ فلاں نبی نال پیار نہیں کرتا، فلاں نبی نال محبت نہیں کرتا۔ محبت سارے ہی کرتے ہیں، مگر انداز اپنا اپنا ہے۔ آپ دنیا تے تشریف لے آئے نے، سب نو خوشی ہے۔ کیا کوئی ایسا کلمہ کو دنیا تے بد نصیب ہے جنہوں آپ دے آن دی خوشی نہیں؟ کیوں بھائی؟ آپ تشریف لے آئے نے، سب نو بولو، بس فرق ہے کوئی خوشی دا اظہار سال ایک بار کردا ہے، سال بعد کردا ہے، کوئی ہر وقت ہی محبوب دے آن دی خوشی جلدا ہے۔ کسے گھر مہمان آئے نا، کسے گھر مہمان آئے، جو میں ویکھیا ہے وڈیاں نو بھی خوشی ہوندی ہے، چھوٹیاں نو بھی۔ تواڈے گھر کدے نہیں مہمان آیا؟ پہلے میں ہی آیا، اللہ کر کے آوندے ہی رہن۔ مہمان آئے، سیاڑیاں نو بھی خوشی ہوندی ہے، نیاڑیاں نو بھی۔ ایماندار نہ دسو، مہمان آئے، نیاڑیاں نو خوشی، سیاڑیاں نو خوشی، کیا دو دی خوشی ایک جیسی ہوندی ہے؟ بولو ذرا، نہیں۔ سیاڑیاں دی خوشی آنے، سیاڑیاں دی خوشی کی ہے؟ مہمان آیا ہے، دکھ سکھ فرولاں گے۔ مہمان آیا ہے، کچھ سنا گے، کچھ سناواں گے۔ مہمان آیا ہے، تعلق نو اگے بڑھاواں گے۔ مہمان آیا ہے، انشاءاللہ غلط فہمیاں مٹاواں گے، تعلق مضبوط۔ تے خوشی تے نیانے میں بھی ہوندی ہے، وہ دی خوشی کی ہے؟ مہمان آئے نے، امی بریانی بنائے گی۔ مہمان آئے نے، گھر کسٹرڈ بنے گا۔ مہمان آئے نے، امی فرنی بن۔ کیا بھی خوشی ہے کہ نہیں؟ ایماندار نہ سوچ کے دسو، کیا سیاڑیاں تے نیاڑیاں دی خوشی ایک جیسی ہے؟ اچھی بولو ذرا، فرق ہے کہ نہیں؟ حضرات فرق ہے۔ سیاڑیاں دی خوشی ہو رہے، نیاڑیاں دی ہن آپ ہی اندازہ لگا لو کی دی خوشی نیاڑیاں والی ہے، کی دی سیاڑیاں والی ہے۔ میں تو کچھ نہیں کہتا۔ حضرات آپ تشریف لے آئے، دنیا تو جہالتاں مکیاں، آپ تشریف لے آئے ظلمت مٹان واسطے، آپ دنیا تے تشریف لے آئے حق نو پھیلان واسطے۔ آپ دنیا تے گلیاں بازار با رونق بنان نہیں آئے، آپ مسجداں آباد کرنا آئے گئے۔ بازاراں نو آباد کرنا، رونق بخشنا نبی پاک دا مشن نہیں ہے۔ مسجداں نو با رونق بنانا، آباد کرنا ہے نبی پاک دا سارے بولو مشن ہے۔ اگر گلیاں سجانا، بنانا، پھوانا، رونقاں بنانا آپ دا مشن ہوندا، آپ کدے میں فرماندے کہ بری جگہ بازار ہے۔ حدیث نہ ملے میں تیرا مجرم، حدیث مل جائے میری طرف دعوت فکر۔ حضرات آپ نے فرمایا بری جگہ بازار ہے، بہترین جگہ مسجد ہے۔ بہترین جگہ مسجد ہے۔ مسجداں نو آباد کرو پیشانیاں نال، رکوع سجدیاں نال۔ اے نہیں ہے کہ چندہ کٹھا کر کے مسیتے بتیاں تے بتیاں لا چھڑو، نماز پڑھنے والا بندہ ہی کوئی نہ ہوئے۔ اینو آباد کرو اپنی جبیناں نال، اپنی پیشانیاں نال، اپنے رکوع سجدیاں نال۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دی قسمیں مالک نے جتنے احسان کیتے، اللہ دے احسان تے اسی گن نہیں سکتے۔ اکھیاں اللہ دا احسان، کان بولو، جنوں ملے چلو تو بولو
اچھی بولو، اللہ دا احسان زبان، اللہ دا احسان ہاتھ پیر دل دماغ، اللہ دا احسان ماں باپ دے واسطے اولاد، اللہ دا احسان ماں باپ دی زیارت، اللہ دا احسان، ساری نعمتاں نے اللہ دے احسان نے، مگر دوستو ساری نعمتاں ایک پلڑے رکھیاں جان، کونین دے تاجدار سرکار کو ایک پاسے رکھیا جائے، ساری نعمتاں ہو رہی ہیں میرے مصطفیٰ والی نعمت پاری ہے۔ سب تو بڑی نعمت میرا مصطفیٰ ہے، سب تو اعلیٰ اور عظیم نعمت میرا مصطفیٰ ہے۔ اللہ اکبر کبیرہ، سنیے مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ خالق کائنات کا قرآن محبت نال سنو، اللہ پاک نے بڑے مان نال فرمائے، اللہ پاک نے مومنات احسان فرمایا، اہل ایمان تے اللہ پاک نے احسان فرمایا، انہاں وچوں پیدا کر کے انہاں دے اندر رسول بھیجے آئے۔ کیسا رسول بھیجے آئے؟ اللہ پاک دیاں آیتاں پڑھ پڑھ کے سنانے والا۔ کیسا رسول آئے؟ تزکیہ کرنے والا، قوم کو پاک کرنے والا۔ کیسا رسول آئے؟ کتاب و حکمت دی تعلیم دینے والا۔ اس نبی دے آن تو پہلے، اس معبود دے آن تو پہلے، ان کانوا من قبل لفی ضلال مبین۔ اس نبی دے آن تو پہلے یہ ساری دنیا ظلمت دے اندر ڈوبی ہوئی سی، جہالت دے اندر ڈوبی ہوئی سی، ہر پاسے ظلمتاں چاہیے سن، ظالم نو ظلم تو روکن والا کوئی نہیں، مظلوم دی حمایت کرنے والا کوئی نہیں، اللہ اللہ بیوہ بچیاں دے سراں تے عزت دیاں چادراں دین والا کوئی نہیں۔ بیٹا پیدا ہوئے جشن منائے جاندے، بیٹا پیدا ہوئے خوشیاں منائیاں جاندیاں، بیٹا پیدا ہوئے جشن منائے جاندے، دعوتاں پکائیاں جاندیاں۔ جے بیچاری بیٹی پیدا ہو جائے سوگ منایا جاندہ ہے، بیٹی والا کئی کی دیاڑے کرنی سی آنگا۔ اللہ اللہ جدہ ترجمہ میں بڑے لفظ اندر کیتا ہے، سنو محبت نال دو جملے میں بڑھائے۔ اللہ اللہ لوگی پوج دے سن پہ حجرانو، لوگی پوج دے سن پہ حجر کنو کہندے، لوگی پوج دے سن پہ حجرانو، کوئی حجرانو کئی شجرانو، کئی حجرانو کئی شجرانو، اونا در در دیاں پجاریانو، اونا در در دیاں پجاریانو، ایک در دے سوڑا چکان آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا پیارا امام آیا، جن حسن دی جگ وچ تم پہ گئی، سارے نبیان دا سلطان آیا۔ سنو میرے پاک نبی دے آن تو پہلے کیسے ہمیرے کیسی ظلمتاں چھائیاں سن، اے بچیاں رون دیاں تے کلہاں دیاں نو، سچی بات، اے بچیاں رون دیاں تے کلہاں دیاں نو، گڑیاں وچ پوریا جاندا سی، قبراں وچ پوریا جاندا سی، اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا سونا امام آیا۔ ساری کائنات تو سونی صورت بنا لے کے آئے، ساری کائنات تو اعلیٰ سیرت لے کے آئے۔ اللہ اللہ بعض بندے دیکھو نو بڑے سونے لگ دے نے مگر کردار نہیں چنگا ہوندا، لین دین نہیں چنگا ہوندا، رویہ نہیں چنگا ہوندا۔ لوگ کہندے نے ایڈا چول دا سٹائل ویکھو تے ایڈا کردار ویکھو، اور لوگوں کئی لوگ ویکھنوں تے بیچارے سیدھے سادے ہوندے نے، رنگ دے کالے ہوندے نے، لیکن اونج بڑے کرما والے ہوندے نے۔ پر میں قربان جاؤں جس نبی دا میں ذکر خیر کر رہا، او دی صورت بھی اللہ، او دی سیرت بھی اللہ۔
ناؤدا صورت اندر کوئی ثانی نہ سیرت اندر کوئی ثانی ہے. مال کے کائنات نے ہر لحاظ نال ساری کائنات تو آلہ بنایا, بلند و بالا بنایا. اللہ اللہ کتنا شان والا بنائے کہ جگتے نسانی کوئی آمینہ دے لال دا. گال سمجھ آئے تے تاں کہنا سبحان اللہ, تے خالی سبحان اللہ نہیں کہنی, سجے کبے ویکھ کے سبحان اللہ کہنی. جدا گوانی سورے ہوئے کرنل بلا کے کہو سبحان اللہ, سبحان اللہ کہو حضرات سبحان اللہ. اور سجے کبے ویکھ کے کہو سبحان اللہ, سبحان اللہ. جدا گوانی سون لگے نا جھوٹے لے رہے ہوئے تے کرنل بلا کی کہو گے سبحان اللہ. ہاتھ نہیں لانی مطلب کونی کٹ مارے بعد میں نے علامہ پہ دیو, ہاتھ نہیں لانا بس سبحان اللہ ہی کہنی ہے. کی کہو گے سبحان اللہ. نالے نیکیاں بڑھ گیا, نالے گونڈی جاگ اٹھن گے. مسلمان کو توجہ فرما جڑی بات نس کر رہے ہیں, جاگتے نسانی کوئی آمینہ دے لال دا. اللہ واللہ ایک دوسرے سے فتوے نہ لایا کرو, فرقے نہ پھیلایا کرو. وہ جاگتے نسانی کوئی آمینہ دے لال دا. جاگتے نسانی کوئی آمینہ دے لال دا. ہویا اے نہ ہونا کوئی سونا او دے نال دا. ہویا اے نہ ہونا کوئی دوجا او دے نال دا. جاگتے نسانی کوئی آمینہ دے لال دا. اللہ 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 شان محبوب دیا رب نے ودائیاں نے, شان محبوب دیا رب نے ودائیاں نے. او دی زندگی پیاری دیا قسمہ اٹھائیاں نے. او دی زندگی پیاری دیا قسمہ اٹھائیاں نے. او دی زندگی پیاری دیا قسمہ اٹھائیاں نے. بھئی رتبہ بلند دیکھو صاحب کمال دا. مالک دا قرآن کی اعلان کردہ لعمرک انہم لفی سکرتہم یعمہون. ایک قوم دی ہلاکت بربادی دا اللہ پاک نے تذکرہ فرمائے. مال کے کبریا میں جدو میرے معبود نے دسیا سونے اس قوم نے ہلاک کیتا ہے. اللہ اللہ بدمسیاں کر دی, کھڑمسیاں کر دی سی. مال کے کائنات نے جو بات شروع فرمائی, مال کے کبریا میں فرمایا اللہ عمرو کا سونے میں تیری عمر دی قسم ہے, تیری حیاتی دی قسم, تیری پکیزہ زندگی دی قسم ہے, تیری باوقار زندگی دی قسم. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی تو جو نہ سن جانا کتنی شان والا میرا کملی والا ہے, کتنی عظمت والا میرا سونا ہے. میرے یاد آیا جناب سیدنا جابر بن سمرہ. سارے بولو, او جڑے شیشوں پار بیٹھے بھی بولو رضی اللہ تعالی. صحابی دا نام آئے رضی اللہ کہہ کے محبت دا عقیدت دا اظہار کرنے. نبی پاک دا ذاتی صفاتی کوئی نام آئے درود پڑھ کے نبی پاک نے محبت دا اظہار کرنے. حضرات جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے, میں ایک رات کم پہ گیا نبی پاک نال. میں اپنی غرض واسطے آیا, اپنے کم واسطے آیا. اللہ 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 میں جناب رسول پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ جا رہا. میں کی ویکھیا جدوں دور آ گیا ویکھیا مدینہ پاک دی گلی اندر آمنہ دلال چہل قدمی فرما رہے ٹہل رہے نے. اللہ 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 آپ نے تاری دار چادر دی بکلا ماریاں نے. میرے محبوب مدینہ پاک دی گلی اندر ٹھہر رہے نے. اے میرے کریم مولا میں دعا کرنا جتنے بھی آئے ستیاں تو علاوہ انہاں سارے مکہ بھی دکھا, مدینہ بھی دکھا. کہو اچھی کہو اللہ سونے انہاں سارے مکہ دکھا دے, مدینہ دکھا دے. اللہ بار بار پکیزہ تے اللہ سبب نصیب فرما. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی دا شہر مدینہ, میرے پاک نبی دا شہر مکہ. لوگوں مکہ بھی آلے, مدینہ بھی آلے, اور صرف مدینہ ہی میٹھا نہیں, اللہ دی قسم مکہ بھی میٹھا ہے. مکہ بھی ہاں, کیلا مدینہ میٹھا نہیں, مدینہ بھی میٹھا, مکہ بھی
ہاں کی خیال مکہ پھکا ہے؟ بولو اللہ دی قسمیں مکہ بھی میٹھا ہے، وہ بھی تو میرے محبوب دا شہر ہے، ایتھے بھی سرکار دے قدم مبارک لگے نے، ایتھے بھی نبی پاک نے بچپنا گزارے۔ اللہ اکبر کبیرہ، اللہ انہاں سارے مکہ بھی دکھا دے، مدینہ بھی دکھا دے، دل چ تانگا رکھیا کرو، مکے جان دی تانگا رکھیا کرو، مدینے جان دی تانگا رکھیا کرو۔ اللہ اکبر کبیرہ، میں پیار نہ کیا کرنا، محبت نہ کیا کرنا، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، کھول کے کہو سبحان اللہ، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے، بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے۔ میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، اور لوگوں ذوق نہ سنیا کرو، دین دی مجلس ہوئے بے ذوق نہ بیٹھیا کرو، نیستی دے مارے نہ بیٹھیا کرو، نیند دے مارے نہ بیٹھیا کرو، اشاش وشاش ہو کے بیٹھیا کرو، شیر دلیر بڑھ کے بیٹھیا کرو، خطیب دی اکھا چکھا پا کے بیٹھیا کرو۔ اللہ اللہ اللہ، میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی، جد پہلی نظر پیندی، جی کر دائے ہو جائے قربان مدینے تے، جی کر دائے ہو جائے قربان مدینے تے۔ اللہ اللہ اللہ، بڑا پیارا جملہ ہے، اللہ تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، کھول کے کہو سبحان اللہ، مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، مولا تیرا کی جاندہ ہر سال جے کر دے وے، اینا ساریا ویران لئی اور نساریاں بہنا لئی، ایس سارے مجمع لئی سامان مدینے دے، جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے۔ نبی پاک دا مکہ بھی آلہ، مدینہ بھی آلہ، میرے محبوب دا سینہ بھی آلہ، پسینہ بھی آلہ، اللہ اللہ اللہ، اللہ دی قسم نبی پاک دا کردار بھی آلہ، آپ دے یار بھی آلہ، آپ دے رخسار بھی آلہ، نبی دے لیل و نہار بھی آلہ، ہر چیز اللہ پاک نے آلہ تو اللہ عطا فرمائی۔ اللہ اللہ اللہ، جناب جابر فرماندے نے میں مدینے دی گلی وچ آیا، سرکار نو ویکھے آپ نے تاری دار چادر دیے بکھلا ماریاں، میں قریب آیا اور قریب آیا، اللہ اللہ، اتفاق ایسا سی 14ویں رات دا چند بھی پورے جوبن تے چمک رہا ہے، 14ویں رات دا چند پورے جوبن تے چمک رہا ہے، ایویں میرے دل میں خیال آ گیا، کدے آسمان دا چند ویکھنا، کدے مدینے دا چند ویکھنا، کدے زمین دا چند ویکھنا، کدے آسمان دا چند ویکھنا، کدے اوپر ویکھنا، کدے نیچے ویکھنا، اللہ اللہ اللہ، ایویں سوچ دیا تخیلات پیدا ہوئے، تصورات پیدا ہوئے، آج پتہ چل جانا چاہیے او چند سونا کہ چند سونا، او چند سونا کہ چند سونا، آمینہ دا چند سونا ہے کہ آسمان دا چند سونا۔ اللہ اللہ اللہ، میں سوچی پہ گیا آج پتہ چل جائے گا۔ مسلمانوں جناب جابر بن سمرہ بیان کر دینے، اللہ اکبر کبیرہ، فرمایا فَإِذَا هُوَ أَحْسَنُ عِنْدِي مِنَ الْقَمَرِ، جدوں میں بار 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 دیکھیا، میں کئی بار دیکھیا، میرے دل نے فیصلہ کیتا کہ چننا تو جتنا بھی سوڑے میرے نبی نے حسن دی ایک جھلک نہیں بڑھ سکتا۔ فَإِذَا هُوَ أَحْسَنَ عِنْدِي مِنَ الْقَمَرِ، لوگوں میں نے چند مدھم نظر آیا، کملی والے مصطفیٰ دا چہرہ میں نے روشن تے چمکدار نظر آیا۔ ہاں
بابا جی ابراہیم خادم تادلے والے اللہ کل چلے گئے، اللہ انہوں دی قبر روشن فرمائے، اور ترجمہ کریا کر دے سن، اللہ اللہ روایت کریندا ہے جابر سہارا میں حکرتی ڈٹھا محمد پیارا۔ راوی دی بولی بول دے سن نا، چوک دادو دی بولی، سبحان اللہ۔ روایت کریندا ہے جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی ستارہ میں دعا نو ویکھا دوبارہ خدا دی قسم چل مدھم دسایا محمد دا چہرہ سونا نظریہ آیا۔ کہندے لوگوں میں کدے آسمان دا چن ویکھیا، کدے زمین دا چن ویکھیا، آمنا دا چن ویکھیا، تک دیا میرے دل نے فیصلہ دیتا ہے آمنا دا چن بڑا سونے دا مقابلہ نہیں ہو سکتا۔ مسلمانوں ذرا توجہ کر دیا جانا، کتنی شان والا میرا نبی، کتنے حسن والا میرا نبی، کتنے جمال والا میرا نبی ہے۔ اللہ اکبر کبیرہ، مال کے کائنات نے کس نے حسن دیتا ہے اینا کو عطا فرمایا، کس نے اللہ پاک نے حسن دیتا ہے اینا کو عطا فرمایا، کسے دیواری آئی اللہ پاک نے اینا حسن عطا فرمایا، اینا حسن عطا فرمایا۔ مدینے دے تاجدار دیواری آئی، بی بی آمنہ دے منٹھار دیواری آئی، اللہ پاک نے حسن دا ڈیپو کھول چڑھیا۔ اے میری پیار والے کیا سونیا تیرا مکھڑا ویکھ کے انج لگدا ہے جویں ساری کائنات نو اللہ نے اپنی چاہت نال بنایا، سونیا تیری واری آئی تے اللہ نے تینوں پوچھ کے بنایا۔ بول پیاریا تیری اکھیاں کنج دیاں بناواں، احسن من کلم ترکت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرئا من كل عیب خلقت مبرئا من كل عیب کأنک قد خلقت کما تشاء۔ اللہ اللہ صحابہ نے عرض کیتا سونیا اے جڑا تہاڈا حسان بن ثابت تہاڈا شاعر، اے تہاڈا نعت خواں، اے جناب دے بارے بڑے بڑے پیارے جملے کہندا ہے، بڑے بڑے سونے شعر کہندا ہے، بڑیاں پیاریاں گلاں جناب دے بارے کردا ہے۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسان جی یا رسول اللہ، آقا جی حکم ہوئے، آپ نے فرمایا حسان ذرا قریب آ۔ حسان قریب آئے، فرمایا سنے تو میرے بارے کچھ جملے کہنا ہے، میری تعریف کرنا ہے۔ جی یا رسول اللہ، اے مکے دے کافر تہاڈی ہجو کر دینے، ہجو سمجھ دیو بدخوئی کرنا، کسے نو نندنا، کسے دے عیب نکالنا، کسے دے نقص بیان کرنا۔ کہندا یا رسول اللہ مکے دے کافر تہاڈی ہجو کر دینے، تہاڈے بارے گندے جملے کہندے نے، اینا کافران دا میں منہ بند کرنے واسطے سونے تہاڈی تعریف اندر نعتیہ شعر کہنا۔ اینا مکے دیا کافران دا منہ بند کرنے واسطے سونیا میں میٹھے میٹھے شعر کہنا، میں پیارے پیارے شعر کہنا۔ آپ نے فرمایا اے احسان میں اپنے منہ تے اپنی تعریف سنن دا قائل تے نہیں ہاں، اپنے منہ تے اپنی تعریف سنن دا قائل تے نہیں، مگر میں تیرے کو سننا چاہنا تو کافران دا جواب کیویں دینا ہے، اینا کافران دے جواب اندر کیویں جملے بول رہے ہیں۔ میرے پاک نبی نے اپنی موجودگی اندر اونچی جگہ تے بٹھایا، اللہ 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 میرے محبوب پاک نے میرے پاک نبی حسان اونچی جگہ تے بٹھایا۔ میں صدقے جاواں قربان جاواں، او لوگوں اج حسان میرے نبی دی تعریف کر رہا ہے، او منظر کیسا ہوئے گا اج میں مرید کے اندر نبی پاک دی ذات گرامی کو 1450 سال 1500 سال بعد میں اج تعریف کرا، دنیا سبحان اللہ پکارے، دنیا آشش کر اٹھے، دنیا واہ واہ کر اٹھے، اور قربان جاواں وہ مجلس کیسی ہوئے گی جتھے تعریف کیتی جا رہی آمنہ جلال دی، سرکار خود مجلس اندر تشریف فرمائے۔ او سما کیسا ہوئے گا، او منظر کیسا ہوئے گا، او بہار کیسی ہوئے گی۔ اس واقعے میں دو جملے پیار دے اور کہنا چاہنا، دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی، جنہوں گل چنگی لگے وہ کہے گا سبحان اللہ۔
دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی۔ مجمع کیسا ہے میرے سامنے، مرید کے دے شیخ صاحبان بیٹھے، مرید کی دے عرائی برادران بیٹھے، مرید کے دے پٹی بیٹھے، مرید کی دے رحمانی بیٹھے، مرید کی دے لوہار کمہار بیٹھے، مرید کی دے ملک بیٹھے، پٹی دے رانے دے راجپوت بیٹھے، اللہ اللہ اللہ، حاجی نمازی بیٹھے نے، مزدور بیٹھے، کلرک بیٹھے، طالب علم بیٹھے۔ او مجمع کیسا ہوئے گا جتے حسان نبی دینا سنا رہا ہوئے گا، سامعین اندر میرا ابو بکر بیٹھا ہوئے گا، سامعین اندر میرا سونا عمر بھی ہوئے گا، میرے عثمان غنی بھی موجود رہے، میرے پیارے علی بھی موجود، حسن و حسین بھی موجود، ابو ہریرہ بھی موجود، عبداللہ ابن مسعود بھی موجود۔ اللہ اللہ اللہ، سننا ذرا محبت رہا، سننا بڑی پیاری گر سنان والا، اللہ اللہ اللہ۔ ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے۔ پھر سنو ایمان تازہ ہو جائے، ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے۔ حسنین کے نانا کی، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی۔ اللہ اللہ اللہ، جائیں گے مدینے میں، کہو انشاءاللہ، چلیں گے سارے، بولو انشاءاللہ۔ جائیں گے مدینے میں، لے جائے گا جب مولا، جائیں گے مدینے میں، لے جائے گا جب اللہ۔ پتہ کیا ہوگا؟ خوشیوں کے بھی عالم میں، خوشیوں کے بھی عالم میں آنکھوں میں جھڑی ہوگی، خوشیوں کے بھی عالم میں آنکھوں میں جھڑی ہوگی۔ اللہ اللہ اللہ، سو مسلمانوں جو بات مرض کرنا چاہ رہے ہیں، میرے حسان نبی پاک نے اچھی جگہ تے بٹھائے، بلند جگہ تے بٹھایا۔ اللہ اللہ اللہ، حسان بیٹھے نے، رحمت کائنات دی تعریف کر دے، آپ کا چہرہ تک دے لے، آپ نے مکھڑے تے نظرہ مار دے، اور کہنے کی نے احسن من کلم ترکت عینی وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ سونے جناب دا حسن و جمال وے کے میرا دل فیصلہ کر رہے، میرا دل فیصلہ کر رہے، کسے آنکھ نے آج تک ایڈا سونا تک آئی نہیں، کوئی آنکھ تک دی کیوے کہ مائی نے ایڈا سونا لحال جنے آئی نہیں۔ اللہ اللہ اللہ، آقا جی اللہ نے جناب نو بے عیب پیدا کیتا ہے، نہ آنکھی اندر عیب، نہ کنہ اندر عیب، نہ نک مبارک اندر عیب، نہ دندہ اندر عیب، نہ ہونٹا اندر عیب، نہ کنہ اندر عیب، کسے آنکھ اندر بھی اللہ پاک نے کوئی عیب نہیں اور دیتا۔ اللہ پاک نے عیبہ تو پاک پیدا کیتا ہے، کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ سونے انج لگ دے جو اللہ پاک نے جناب نو جناب دی مرضی دے مطابق پیدا فرمایا ہے۔ انج لگ دے ساری دنیا نو اللہ نے اپنی مرضی نال بنایا، جناب دی واری آئی تے جناب دی مرضی نال سونے انج لگدا جویں جناب نو پوچھ پوچھ کے بنایا۔ سونے تیری اکھاں کنج دیاں بناواں، بول مٹھیا تیرے ابرو کیسے بناواں، میں پیاریا تیرے دند مبارک کیسے بناواں، میں تیرے کان کیسے بناواں، انج اللہ پاک نے۔ ویسے بھی یاد رکھو نبی ہندا ہی سونا ہے، سارے بولو عیب دار نو اللہ نبی بناوندا نہیں، عیب دار نو اللہ نبی بناوندا، بلکہ عیب تے دور دی گل ہے،
اللہ نے جنوں نبی بنانا ہوندا ہے اللہ انہوں ایسا پاک رکھ دے، ایسا سنبھال کے رکھ دے، ایسا محفوظ رکھ دے۔ اللہ نے جنوں نبی بنانا ہوندا ہے اللہ انہوں سکولے بھی جان دیندا، مدرسے جان دیندا۔ کیوں؟ کل کوئی استاد کہ لے اور شگرد تے ساڈا ہی ہے نا، دیکھیا پھر اور ساڈا شگرد نبی بن گیا۔ اللہ کہندا خبردار کوئی نبی ایسا نہیں جیدہ دنیا تے استاد موجود ہوئے، ہر نبی دا استاد اللہ خود آپ ہے۔ ہونا جڑا ہندوستان والا قادیانی ہے یہ بھی ہن چول کہندا پھر میں نبی ہاں میں نبی ہاں، بھی کل تک تو انڈیا دے ٹیچراں کولوں تھپڑ کھاندا رہیا ہے، چھتر کھاندا رہیا ہے، کان تیرے انہاں پھڑائی رکھے، ہن تو کہنا میں نبی ہاں۔ کیا دے ٹیچریں دے کان پھڑائے کہ نہیں؟ بولو اینو چپیڑاں پئیاں کہ نہیں؟ اینو سکولوں سوٹیاں پئیاں کہ نہیں؟ کوئی مائی دلال ثابت کرے موسیٰ علیہ السلام دا کوئی دنیا تے استاد ہوئے، عیسیٰ علیہ السلام دا کوئی دنیا تے استاد ہوئے، سلیمان علیہ السلام دا کوئی دنیا تے استاد ہوئے، داؤد علیہ السلام دا کوئی دنیا تے استاد ہوئے، اور لوگوں میرے کملی والے دا دنیا تے کوئی استاد نہیں جیڑا نبی ہوندا ہے انہوں اللہ براہ راست تعلیم دیندا ہے۔ گل سمجھ آئی کہ کوئی نہیں آئی؟ بولو ہاں۔ عیباں تو پاک ہوندا ہے نبی، نقص تو پاک ہوندا ہے نبی، نہ نبی دی آنکھ وچ عیب ہوندا ہے نہ نبی دے کناں وچ عیب ہوندا ہے۔ آ ٹیری میری آنکھ والا اللہ نبی بنادا؟ بولو ایہو جے لب لب کے انگریز ہی نبی بنا دے نے، اللہ نہیں بنادا۔ اللہ تے انہوں نبی بنادا ہے جڑا صورت دا بھی سونا ہوئے سیرت دا بھی سونا ہوئے، جدی پوری زندگی بے عیب ہوئے بے داغ ہوئے، اللہ انہوں نبی بنادا ہے۔ آؤ لوگ بڑی بات نرس کرنا چاہ رہے ہیں جناب نبی پاک دوبارے احسان کی کہندہ ہے کَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تشاؤ۔ شیر اللہ والے عربی کہے اللہ اللہ جنہوں عربی نہیں آئی یہ دا ترجمہ میرے شیخ سید الفتح نے کر چھڑے آئے۔ روشن چہرہ قد کاٹھ بنتر بناوٹ ختم ہو گئی میرے سوہنے تے سجاوٹ، کسے مان ایسا سوہنا نہیں جڑیا، کسے مان ایسا سوہنا نہیں جڑیا، جویں اپنی مرضی مطابق ہو بڑیا، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی۔ کیسی تصویر کٹی ہے؟ حسینہ جمیلہ دمو موڑ دیتا، میں قربان جاواں حسینہ جمیلہ دمو موڑ دیتا، محمد بڑا رب قلم توڑ دیتا۔ جناب عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ فرما دے لوگوں جنہوں میں نبی پاک دا پیغام سنے ہیں، میں نبی پاک دی دعوت نو سنے ہیں، آپ دا بیان سنے، آپ دی تقریر سنی، آپ دا خطبہ خطاب سنے ہیں۔ اللہ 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 بڑا پیارا خطبہ نبی پاک دا، بڑا عالی شان خطبہ۔ اللہ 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 جنہوں میں آپ دا چہرہ میں کیا میرا دل کہنا سی انج دے چہرے والے جھوٹے نہیں ہویا کر دے تے جھوٹے آندا انج دا چہرہ نہیں ہویا کر دا۔ لیس ھذا الوجہ بوجہ الکذاب، ایڈیاں سونیاں صورتاں جھوٹے انساناں دیاں نہیں دیا۔ اللہ اللہ تے جھوٹے ایڈے سونے، جھوٹیاں دے چہرے تے لعنت پئی ہوندی ہے، اے تے سچا انسان ہے، اے دا چہرہ پہ دستا ہے کہ انسان سچا ہے۔ کہندے میں چہرہ تے آپ دا ویکھ لیا، دیوانہ تے میں ہو گیا، پروانہ تے میں ہو گیا، ہن میں سوچاں کہ ہن اس محمد دا کلام بھی تے سنیے نا، اے دی دعوت تے پیغام بھی تے سنیے نا، کہندا کی ہے آندا کی ہے؟ کہندا ایک دن میں لکدا چپدا چودا میں مدینے اس مقام تے گیا جتھے آمنہ دلال اپنے سبھی انواز پہ کر دے سن، تبلیغ پہ کر دے سن۔ میرا دل بھی کیتا میں محمد آواز سننے، آمنہ دلال دا خطاب سننے، میں آپ دا بیان سننے واسطے چھپدا چھپدا چلا گیا، ایک سیٹ سے بیٹھ گیا۔ نبی پاک نے خطاب کی فرمائے ایوہ الناس ایوہ الناس افش السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا
बिल्लैली वन्नास नियाम तदखुलुल जन्नत बिसलाम। ओ लोगों चार कम करया करो, चार कम जरूर करया करो, जरूर करया करो, जरूर करया करो। ये चार कम करोगे आसानी नाल अल्लाह दी जन्नत चले जाओगे। जेड़े चार कम अफ्शुस सलाम, सलाम नू आम करया करो। किनू आम करया करो? सारे बोलो जरा, सलाम किवें आम करीदा है? बोलो, उच्ची बोलो। गली जाओ, बाजार जाओ, मस्जिद जाओ, घर जाओ, दुकान ते जाओ, की कहना है? बच्चों अपने घर जाओ, करो आओ, मस्जिद जाओ, की कहना है? जवानों स्कूल जाओ, कॉलेज जाओ, की कहना है? टीचर अगर कोई दोस्त बैठा है, मैं गुजारिश करांगा बाकी सारे टीचर इन्हां बच्चियां नू अपनी तजीम अंदर खड़िया कर, स्टैंड अप कर। तुसी ना करया करो। तुसी क्या करो बेटा, जब मैं क्लास में आऊं मैं कहूंगा अस्सलामु अलैकुम, तुम कहा करो वालेकुम अस्सलाम। अपनी तजीम में कौम को खड़ा न करो, ये अदा मेरे रब को पसंद नहीं। ये क़याम इबादत का हिस्सा है और इबादत मेरे रब का हिस्सा है। इबादत की दी है बोलो, सारे बोलो, अल्लाह दी। अपने वास्ते मखलूक नू खड़िया न करो, बल्कि अल्लाह वास्ते खड़े रहा करो। किदे वास्ते खड़े रहा करो? बोलो जरा। इमाम कायनात ने फरमाया अफ्शुस सलाम, सलाम नू सारे बोलो। अच्छा, घर जाके भी सलाम कहते होंदे हो? अल्लाह जानदा है, आदत बना लो, आदत। शर्माना नहीं लो। हुण मैं बीवी नू सलाम कवां, की होया? बीवी तेरी है, और तेरी अपनी है, की हो गई? को पराया माल है? शर्माना क्यों है? सलाम की आई दुआ दी हो, तुहाडे ते सलामती होवे। जे सलामती तेरे घर में नहीं, जरूरत है, जरूरत कितने दी सलामती दी? की क्या करोगे? सारे बोलो जरा। मेरे नाल वादा करो इंशाल्लाह सारे सलाम कहोगे। इंशाल्लाह अल्लाह तेरी रोजी च बरकत फरमाएगा। अल्लाह तेरे घर की चार दीवारी च रहमत ते बरकत दा नज़ूल फरमाएगा। मेरा मालिक सलाम दी बरकत नाल तेरे घर दियां टेंशनां मुका देगा। सानू ते शर्मा लैके बह गईयां, गाली करन लगे असी शर्मांदे नहीं, झूठ बोलन लगे असी शर्म नहीं करते। सलाम कहना होवे, लो जी बीवी नूं सलाम कह दिए, बीवी ने सलाम कह दिए, अपनी तौहीन समझता है। इमाम कायनात अल्लाह दी कसम पूछ लो मौलाना को, मुजम्मल साहब को, मेरे महबूब ते बच्चियां को भी गुजरते सलाम कहते सन। कदे नहीं शर्माए कि 7-7 साल दे बच्चियों मैं मुहम्मद सलाम कवा। मैं नबियां दा इमाम है, मैं पूरी औलाद आदम दा सरदार है। इन्हां छोटे छोटे मासूमां नूं सलाम का मेरी तौहीन हुंदी है? नहीं, आप बच्चियां दे कोलों भी गुजरते कहंदे अस्सलामु अलैकुम। मुसलमानों घर जाओ तो क्या करो? अस्सलामु अलैकुम। मस्जिद आओ तो क्या करो? अस्सलामु अलैकुम। किसी दुकान ते सौदा लेने जाओ, लाहौर जाना सी, तुसी बस नूं हत्थ दिता है, बस रोकी है, गेट अंदर वड़े हो, हाँ सब तो पहला काम आओ सीट हैगी नहीं, अस्सलाम वालेकुम। कोई तो सुनेगा, कोई तो तेरा जवाब देगा। क्यों भाई, की ख्याल है? क्या करोगे ना? मेरे महबूब ने खुतबा इरशाद फरमाया, आपने फरमाया अफ्शुस सलाम व अतइमुत ताम। खाना खिलाया करो, मस्कीनां नूं खिलाया करो, यतीमां नूं खिलाया करो, कमजोरां नूं खिलाया करो, तालिब इल्मां नूं खिलाया करो, परदेसियां नूं खिलाया करो, माड़ियां गरीबां नूं खाना खिलाया करो, मेहमानां नूं। बोल पो मैं खाया, बोल पो मेहमानां नूं खाना। अल्लाह ताला भाई इम्तियाज नूं बरकत अता फरमाए जिन्हें सानू खाना खिलाया। हजरात आपने फरमाया सलाम आम करया करो, खाना खिलाया करो। वासिलुल अरहाम,
رشتہ داریاں توڑیا نہ کرو، جوڑیا کرو، رشتہ داریاں ملایا کرو۔ اللہ اللہ اللہ، چار پیسے آ جان غریب رشتہ داراں چھڑ جاندا ہے، چار پیسے آ جان غریب بہناں بھول جاندیاں، 4 روپے جیب وچ آ جان ٹکے آ جان غریب بھراواں نوں چھوڑ جاندا ہے، غریب مامیاں نوں چھڑ جاندا ہے، غریب چاچا نوں چھڑ جاندا ہے۔ اللہ اللہ اللہ، بن جاتے ہیں سب اپنے جب کچھ پاس ہوتا ہے، ٹوٹ جاتا ہے غربت میں جو رشتہ خاص ہوتا ہے۔ اس دولت کے رشتے بھی عجیب ہوتے ہیں، اپنے پرائے قریب ہوتے ہیں۔ چھوڑ جاتی ہے اس کو دنیا جس کے مقدر قریب ہوتے ہیں، چھوڑ جاتی ہے اس کو دنیا جس کے مقدر غریب ہوتے ہیں۔ پین نال رشتہ ٹوٹیا، وجہ کی ہے غربت۔ یہ کو لے کیے میں جاواں گا مینوں کی ملے گا، اے آئے گی کی لے کے آئے گی، میں رشتہ دیواں گا، میں رشتہ دیواں گا، میری بیٹی نوں کی دے گی، میں رشتہ لواں گا، اے دی تھی میرے گھر کی لے کے آئے۔ اسی تے پہ گئے نہ چکراں چ جاواں گے تے کی ملے گا، آواں گے تے کی لے آن گے۔ مسلمانوں رشتے خون دے رشتے، مکان مل جاندے، دکاناں مل جاندیاں، زمیناں مل جاندیاں، ماں جمے بھرا نہیں ملتے۔ ماں جمے بھرا سارے بولو، ماں جمے بھرا تے تو پراواں واسطے اصلے رکھے جی۔ مکان دا رولا ہے پرا نال، زمین دا رولا ہے پرا نال، اور تیرے بڑے دا اصلہ کافراں واسطے، تیرا اصلہ پراواں واسطے رہ گیا، اپنے واسطے رہ گیا اصلہ۔ سنو عبداللہ بن سلام رضی اللہ تعالی آپ دا خطبہ سن رہے ہیں، افش السلام وَعَطِيمُ الطَّعَامِ وَصِلُوا الْأَرْحَامِ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ دنیا مٹھیاں نیند نہ ستی ہوئے، اٹھ کے اللہ پاک نال کالا ملایا کرو۔ دنیا مست نہیں ستی ہوئے، اٹھ کے اللہ پاک نال محبت پیار دی گلاں کریا کرو۔ اپنے مالک دے نال کنیکشن ملایا کرو، اپنے مالک نال پیار دی گلاں کریا کرو۔ یہ 4 کم کرو گے، 4 کم تدخلوا الجنت بسلام، آسانی دے نال اللہ پاک دی جنت اندر داخل ہو جاؤ گے۔ 4 کم یاد نے، کیڑے کیڑے 4 نے دسو بلا؟ ہاں بولو بولو۔ ہاں اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ تعالیٰ آباد۔ عبداللہ بن سلام کہندے نے اینا 2 چیزاں نے میرا دل مویا، ایک نبی دے اس خطبے میں اور دوسرا نبی دے حسن و جمال میں۔ آپ دا حسن ویکھیا، جمال ویکھیا ہے، میرے دل وچ آپ دا حسن اتر گیا۔ اللہ اللہ اللہ، آپ دا حسن و جمال ویکھیا، میرے دل اندر حسن و جمال اتر گیا ہے۔ لوگوں میں کلمہ پڑھے بغیر رہ نہ سکیا، میرے دل وچ آواز آئی لیس ھذا الوجہ بوجہ الکذاب، انج دے سونے بکڑے جھوٹے دے نہیں ہویا کر دے، انج دی سونی صورتاں جھوٹے انساناں دی نہیں ہویا کر دیا۔ اللہ اللہ کڈا سونا میرے پاک نبی نو مال کے کائنات نے بنایا ہے۔ اللہ اللہ اللہ، پیارا پیارا چہرہ، سارے نہیں بولے، بولو گے انشاءاللہ اللہ دی توفیق نال بولو گے۔ پیارا پیارا چہرہ، زلفاں کالیاں، جیڑا نہ بولے اللہ کر کے انہاں دی سگٹاں چوری ہو جان، تمباکو خراب ہو جائے۔ اور پیارا پیارا چہرہ، زلفاں کالیاں، اکھاں تک دیاں رہ گئیاں ویکھن والیاں، صدقے واری جام میں او دے حسن و جمال تو، صدقے واری جام میں او دے حسن و جمال تو، جدے آیا جگتے ہو گئیاں خوشحالیاں۔ پیارا پیارا چہرہ، زلفاں کالیاں۔ اللہ اللہ، جناب عبداللہ بن عباس کہندے نے آپ دے جڑے اوپر والے بڑے دن سن، انہاں دنداں دے درمیان تے چھوٹا جہا سوراخ سی، سرکار مسکراندے سن، انج لگدا سی جویں اس سوراخ وچوں چمکاں نکلدیاں نے۔
آپ دے اوپر والے سنایا اولیا دنداں دے اندر سراغ اللہ اکبر کبیرہ جڑا خلاص نبی پاک مسکران دے آپ تبسم کہہ کے لالا کہ میرے نبی کدے ہسے آپ کیبل تے فیصلہ آباد دے مراسیاں دے ڈرامے لگا کے ہسنے والو اللہ دی قسمیں انج لوٹ پوٹ ہو کے کہہ کے لالا کے پٹا تے ہاتھ مار کے ایک دن بھی میرے پاک نبی نہیں ہسے آپ نے زیادہ تو زیادہ بھی تبسم فرمائے اے آپ دے نکیلے دند بس اینے کو نظر آئے نے ساڑھے تے اللہ جاندہ ہے آخری دار تک نظر آن لا پہندی صرف آپ دے اے دندان مبارک نظر آئے نے ہلکا جا میٹھا جا آپ تبسم فرمایا کر دے سکتے ایتھے کیے مراسی دا ڈرامہ لگا ہے گندے دائلہ بدبودار جملے میاں بیوی ایک دوسرے اوپر ڈگن ڈین حسن ڈین اور زیادہ ہسنا دل نو مردہ کر دیندہ ہے پوچھو علماء کرام کو لو ان کثرت الذکر تمیت القلب دل مردہ ہو جاندہ ہے زیادہ حسن والے آندہ جڑے زیادہ ہستے نا کہہ کے لالا کہتے ہیں سامنے ماں دی لاش بھی پئی ہوئے نا تے ایدہ اختیان کسی نہ کسی لطیفے والی ہوندہ ہے اس ظالم دی اکھاں نم نہیں ہوندیاں سامنے باپ دی میت بھی پئی ہوئے کیونکہ انہوں حسن دی آتاں پئیاں نہ بہتا سیا کرو نہ بہتا سیا کرو قرآن نے کی کیا ہے فَلْيَزْحَقُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا مالک دا قرآن کہندہ تھوڑا سیا کرو تے بہتا رویا کرو اللہ نو یاد کر کے رویا کرو اللہ واللہ غلامہ نو یاد کر کے رویا کرو آؤ لوگوں نے بات مرز کرنا چاہ رہے ہیں جناب علی فرماتے نے رضی اللہ تعالیٰ آپ تو نہ پہلے میں آپ تو بد کے سونا ویکھے آئی نہ آپ تو بعد میں آپ تو بد کے سونا ویکھے آ ساری کے نام تو سونا ویکھے تھے ہم نہ دلال ویکھے آ نہ زیادہ لمبے قد والے سن نہ زیادہ چھوٹے قد والے درمیان نہ قد نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کشادہ پشامی نبی پاک دی کھلا کھلا سینہ نبی پاک دا آپ دے ہتھاں دی تھیلیاں گوشت دی بھریاں ہوئیاں ویکھیاں سونیاں لگ دیاں سن اللہ اکبر کبیرہ تاں میں پیار نال کہنا چاہنا محبت نال کہنا چاہنا اللہ اکبر کبیرہ صدقے واری جاواں میں اود حسن و جمال تو جدے آیا جگتے ہو گئیاں خوشحالیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں میں تے تائیو آقا نال محبتاں پالیاں ہر پاس پھیل گئی روشنی توحید دی اچھی کہو سبحان اللہ ہر پاس پھیل گئی روشنی قرآن دی تے مٹ گیا دنیا تو راتا کانیاں بھئی مٹ گیا دنیا تو راتا کانیاں بھئی پیارا پیارا چہرہ زلفاں کالیاں ایک جملہ بڑے پیار والا ہے تو ناز خان کدے انجدہ جملہ نہیں سنان گے کیوں ویلہ دا مسئلہ ہوندہ ہے انجدہ جملے سنائیے تے لوگ ویلہ نہیں کران دے لوگ نوٹاں دیئے بارشہ نہیں کر دے کیسا جملہ حضرت توجہ فرمانا جے نہ ہوئی کول تیرے روشنی توحید دی جے نہ ہوئی کول تیرے روشنی قرآن دی آکی کرنگیاں قبراں تے بتیاں بالیاں آکی کرنگیاں قبراں تے بتیاں بالیاں پیارا پیارا مکھڑا زلفا کالیاں بھئی کالیاں اسطائیوں آقا نال سارے بولو سارے اسطائیوں آقا نال محبتاں پالیاں شان لے گئی حلیمہ چم کے سرکار نو شان لے گئی حلیمہ چم کے سرکار نو تے تڑیاں بال دیاں رہ گئیاں نخریاں والیاں
تڑیاں مڑ دیاں رہ گئیاں نخریاں والیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بئی کالیاں میں تے تائیں سونے نال محبتاں پالیاں بڑا پیارا جملہ ذرا توجہ فرمانا محبت دے نال سنا ذرا جملہ اللہ اللہ جنت لے گئی نصیباں والڑے آواز نہیں آئی بنان لگیا بھی زور میرا لگیا سنان لگیا بھی میرا لگن دے تے تھکی میرے پر آ جاندے نے سناواں سنو گے جنت لے گئے نصیبہ والڑی ہن اجازت ہوئے تے اگلا جملہ بھی پھکا جائے میٹھا نہیں بہتا سناوے بے نمازاں ایویں زندگیاں گاڑیاں سارے مل کے کہہ دو بے نمازاں جدو کر جاؤ اپنے کر جاؤ مرید کے والو جدو کر جاؤ نا جدا پتر بے نماز ہوئے جدی بیٹی بے نماز ہوئے جدا پڑا چھوٹا یا وڈا بے نماز ہوئے جدی بیوی بے نماز ہوئے او دو کوڑو گزر کے پڑھنا ہے او بے نمازاں ایویں زندگیاں گاڑیاں بے شک میرا نہ لے دینا کاری خالق پتوں کی دعا کہنا سی او بے نمازاں ایویں بے نماز مولوی صاحب دا پتر ہوئے بے نماز شاہ صاحب ہوئے بے نماز کسے پیر دا پتر ہوئے پیر دی بیوی ہوئے بے نماز کو میں حاجی صاحب ہوئے بے نماز رائی ہوئے بے نماز بھائی ہوئے جٹ ہوئے بھٹ ہوئے چیمہ ہوئے گجر ہوئے مار ہوئے رانا ہوئے راجپوت ہوئے کوئی بے نماز ہوئے بے نمازاں ایویں زندگیاں گاڑیاں اور سود خوراں ایویں جوئے بازاں ایویں کیوں بھی نات خیجی دی گلاں کر دے نے جے کرے کسے ویل کرونی پھر ساڑھے طرح روکے ہی آن کے روپیے کو نہیں آنے ہاں پھر چٹا آن گیاں پرچیاں آن گیاں نات خان صاحب کدھر ٹور پہ ہو اس ہی رہو جتھے ہے ہو حضرات الحمدللہ میرے مسلک نو اللہ نے توفیق بخشیے میرا مسلک اللہ دے فضل و کرم نال جتھے بھی بات کرے گا حق دی بات کرے گا منڈا منڈا پایا کرے بولو نبی پاک دی ذات نو سونا منے صرف ذات نو ہی سونا نہیں منیا اللہ دی قسمیں آپ دی بات نو بھی سونا منے آپ دی ذات بھی پیاری آپ دی بات بھی پیاری آپ دی ذات بھی آلہ آپ دی بات بھی آلہ آپ دی ذات دا بھی کوئی کائنات اندر ثانی نہیں آپ دی بات دا بھی کوئی کائنات اندر بولو ذرا تسی بھی مان دیو آقا سونے سن اب مان دیو سرکار سونے سن کنے کو سونے سن سارے بولو بہت سونے بڑے ہی سونے کنے کو سونے کائنات تو سونے سارے جہان تو سونے اللہ تو بعد پوری کائنات تو بچپن وچ بھی لڑک پن وچ بھی بلوغت وچ بھی اٹھتی جوانی وچ بھی پری جوانی وچ بھی ادھیڑ عمرے بھی سونے داڑھی آن تو پہلے بھی سونے داڑھی آن تو بعد بھی دیکھ لو اتو تو نہ کو دلوں کو نہیں پرسوں میں نا تقریر کر کے آواں پہ فیصل آباد علاقے چوں تے جدو آئے نا کاری بنیامین دا شہر بنگلہ کو گیرا تے اوتھے ایک نوجوان نے نا چنگا ماشاءاللہ موٹا ہٹا کٹا تے مچھا شچا رکھی ہیں تے داڑھی چنگی سرکار تلکا کے منی ہوئی تے اشارہ کیتا لفٹ لین واسطے میں ڈرائیور کو کیا میں کہا گڈی روکی یار رات دے 12-1 بجے دا ٹائم ہے کسے گڈی چکنا نہیں کوئی نیکی لے لیے کہندا پاجی میں نات کھاواں او میں کہا کھانا خرابا تو کدھروں نات کھائے تینوں حضور دی سنت ہی نہیں پسند آئی تے تو نات کھا کتوں بن میں کہا آجا بہ جا میں بہا کے نا میں کہا پاجی غصہ نہ کرنا ناراض نہ ہونا اسی بھی سرکار دے دین دے ادنا جے نوکر ہاں پر یار اج جڑی تو گل کیتی نا میں سرکار دا نات کھاں سن کے خوشی نہیں ہوئی دکھ جایا کہ او کیوں نات خاں او میں کہا نات خاں کاروباری لگنا پیشہ وار او نات خانی ہے جڑا دل وچوں آواز اٹھے جے دل چ آواز اٹھدی سب تو پہلے سرکار دی تینوں صورت سونی لگدی آپ دی سنت تے عمل کردا تیرے چہرے تے نبی دی سنت دا سہرا سجیا ہوندا میں ڈسکے دے علاقے وچ میں ایک تقریر کرن گیا تقریر بھی بڑی عجیب سی ایک پیر صاحب دا عرس ہوئے او پیر صاحب دا پتر سی کتے ڈی ایس پی یا انسپیکٹر انہیں میری کسی تقریر سنی سی شان مصطفیٰ انہیں کہ میرے دوست نے کہنا کہ یار ہے تو اہل حدیث خطیب ہے
जे किते मेरे अब्बे दे उर्स ते खतीब लिया देवे तो तेरी मेरी यारी का स्वाद आ जाए। उन्हें कहा यार उन्हें उर्स से नहीं आना, कोई जलसा रख ले, कोई महफल रख ले, उत्थे आ जाएंगे, उर्सा ते नहीं जाते। उन्हें कहा फिर तेरी मेरी यारी का फिर फायदा तो कोई ना होया। और यार मैं तेनों पता मैं आप थाने वाला बंदा तो मैनू इन्होंने चीज़ों का नहीं पता, तेरी मेहरबानी करी खाल लिया दे। उन्हें मेरे ने फोन किया, मैं कहा जी उर्स से मैं नहीं जाना। ਉਹਦੀ बीवी बड़ी पढ़ी लिखी सी मेरे दोस्त की, उन्हें अपनी बीवी ने कहा भी कारी सानू किसी हिसाब ਨਾਲ कायल कर तेनों तकरीर ते लियाना है। बीवी ने फोन किया, भाजी तुसी अक्सर कहते हो इस्लामी रूहानी माओ भैनों, ये उत्तों उत्तों कहते हो कि दिलों कहते हो? मैं क्या बाजी दिलों कहने अल्लाह जानता है। नहीं सही गल करो। मैं अल्लाह जानता दिलों कहने, नहीं नहीं लगता उत्तों उत्तों कहते हो। मैं कहा नहीं बाजी दिलों कहने, कहते लै फिर जे उत्तों तो नहीं दिलों कहते हो ना तो फिर भैनों के भरावां ते हक होंदे ने, फलानी तरीक दे दो। मैं कहा जी उर्स वाली तो नहीं किते? उन्हें कहा जी वो ही है। मैं कहा तेरे इलाके के मौलवी मेरे तवे लाने ने भी इन्होंने को माल लग गया तां वास्ते उर्स चले गए। उन्हें कहा जी मौलवी आप फोन कर दें फिर आ जाओगे। मैं कहा फिर आए। उन्हें जनाब हाफिज़ अब्दुल गफ्फार का फोन कराया, इजाज़ यज़दानी का फोन कराया, एक हो कई फोन कराए उलमा दे। मैं कहा जी इंशाअल्लाह मैं आया। उन्हें कहा जी वो थानेदार बंदा है, इंस्पैक्टर बंदा है, तो वो इस लैन का ही नहीं, उन्होंने बस प्यार आ गया तुहाडे नाल। मैं कहा चलो भी जाने। मैं कहा जी दो शर्तां ने कि उन्हें समझा भी शर्त लाया कि रुपया 20,000 लगेगा। और मैं कहा वो शर्तां नहीं, एक शर्त है भी मैं उतो रोटी नहीं जे खानी, रोटी में शहरों खा के जावांगा। दूसरी शर्त है कि मैं ज्यादा देर स्टेज पे बहना नहीं, क्योंकि जिन्हों जिन्हों पता लगना है भी उस मसलक का मेरे खिलाफ नारे मार, मैं आवा तो आके मैं तकरीर शुरू कर दिया। उन्हें कहा जी ये भी मंजूर। लो जी मैं तकरीर कर लगा ना तो मेरे तो पहले कि नात खाया, यकीन करो ओदी भी दाढ़ी इवें जिवें फर्श ते चिपस लगी होंदी है। इत्थे हथ रखो अल्लाह जानदा तिलक के थले चला जाए। ऐसा जनाब पुट्ठा उसरा फड़ा के आया ते नात पढ़ी उन्हें तो इन्ने रुपये इकट्ठे हो गए। बाद मेरी वारी सी, मैं क्या दोस्तों तकरीर तो बाद करांगे, एक दुआ कर लीए। शाह साहब ने नात पढ़ी, ओह सुबहान अल्लाह, बंदे कहते वाह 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 सुबहान अल्लाह। मैं क्या डबल सुबहान अल्लाह, हाँ क्या बात है, मज़ा आ गया। पर यार दुआ करो अल्लाह शाह जी वर्गी सानू आवाज़, वो शाह सी, मैं क्या ये वर्गी सानू अल्लाह आवाज़ दे दे, साढ़े वर्गी अल्लाह इनू दाढ़ी दे दे, ये वर्गी अल्लाह सानू ते साढ़े वर्गी अल्लाह इनू। हम तो हक की बात करते हैं भाइयों, कोई डर नहीं, कोई खौफ नहीं, कोई खतरा नहीं। अल्लाह के फजलो करम नाल कदे ये भी नहीं सोचा किसी वडेरे की किसी वडेरे के किरदार से जद आ गई बगैर किराए तो जाना पवे। अल्लाह की किस्म कभी भी टेंशन नहीं ली। आका नू सोना मने ते रज के सोना मने, बचपन च भी सोने, लड़कपन च भी सोने, जवानी चढ़े थे आका बोलो यार, दाढ़ी आन तो पहले भी, दाढ़ी आन तो बाद भी, दाढ़ी रख के भी। ले हुणे पता चल जाता किनू किनू यकीन इस बात से कि आप दाढ़ी रख के भी सोने सन। अज मैं देखना चाहना, मैं एक दफा सऊदीया जदे तकरीर की थी, बशक दी किसी बंदे ने फोन करके पता कर लो, मुस्तशफा मलिक अल्फात ऑडिटोरियम तकरीर की थी। मैं क्या हजरात दीन का खादिम हूँ, 25 साल से दीन की खिदमत कर रहा हूँ, अब मेरा हक बनता है, मुझे दीन की खिदमत के लिए जरूरत है, मैं चंदे का ऐलान करता हूँ। लोग रियाल लेके खड़े हो गए और मैं कह रियाल जी बच पाओ, आज मुझे दाढ़ियों को चंदा चाहिए। कहता चंदा दाढ़ी, 25 बंदे दाढ़ी रख ली माशाल्लाह। और जद्दे शहर अंदर जद्दे जिन्ना जो सरे फरिश्त एक नाम याद है गजलफर चीमा, एक नाम याद है समुद्री दा हाजी खलील, मैंने याद ने ना, क्योंकि अगले साल मैं गया ना जफ्फी पा के मिले तो मैं समझा भी बड़ा कोई भारा जा शेखुल हदीस है कोई, कहता सियाणदे नहीं पे हो गजलफर चीमा तुहाडे कहते दाढ़ी रखी सी, एडी एडी दाढ़ी माशाल्लाह। तो टैक्सी ड्राइवर इंज पे लगे जिवें किसी मदरसे का शेखुल हदीस है। 100 रुपया बरसे, अल्लाह जानदा 100 रुपया बरसे, 100 रुपया बरसे। अज मैं वेखना चाहना इस मजमे च केड़े 4 बंदे ने जेड़े 2 बरांडे च 2 हाल च हाथ खड़ा करके कहने इंशाअल्लाह अज तो बाद असी भी सरकार की सुन्नत का सेरा सुनावांगे। जे तुहानू यकीन आवे तेरे मुरीद के अंदर मौलाना अता रहमान साहब नू टेलीफोन करो, हुणे ही पूछो 2 साल पहले 12 रबीउल अव्वल नू जोर तो बाद मेरा जलसा सी। मैं कहा यार लोग मोटरसाइकिल दी बैसरियां कढ़ के शोर मटान डे ने, कोई खाली ठोके नारे लान डे ने, न जोर दी फिक्र ना असर दी। आपां कोई बंदे दे पुत्रा वाला काम करिए, कोई सरकार दे नौकर वाला काम करिए, उठो दाढ़ी रखन दा ऐलान करो। 12 रबीउल अव्वल सी, 12 बंदे दाढ़ी रखी सी।
کوئی بندہ وچ بیٹھا ہے جنہوں یاد ہوئے گل؟ بیٹھے ہو؟ کھڑے ہو ذرا، کھڑے ہو ذرا، ماشاءاللہ گواہی دیو کنے بندہ داڑھی رکھی سی؟ 12 بندے ہاں۔ ایک بندہ وچ بیٹھا سی فیکٹری دا مالک، انہیں کیا جی جمعے والے دن انہاں 12 بندہ دی میرے گھر دعوت ہوئے گی۔ مینوں یاد ہے انشاءاللہ میں آج اللہ کو 4 بندے منگے نے، یا اللہ 4 دے دے۔ میں زور لا چھڑیا تقریر تھے، مولا کسے دے دل چ سرکار دی محبت نے جوش ماریا، اور میرے 50 سال دے بزرگوں، 60 سال دے بابیو، 70 سال دے بابیو، ہن پپو بن کے آپاں کی لینے؟ قبر دیاں تیاریاں کریے، قبر وچ جا کے فرشتیاں نے جدوں تیرے کفن دے پلے کھولنے نے، جے پلے ہی کچھ نہ ہویا، پلے کھولے پلے ہی کچھ نہ ہویا، کی جواب دیاں گے؟ 4 بندے ہاتھ کھڑا کر دو جڑے اج تو بعد انشاءاللہ چہرے تے داڑھی دا سیرا سجان گے۔ میں مسافر دعا کراں گا، پکی گل ہے، پوری کرو گے؟ نعرہ تکبیر، عصمت مصطفیٰ۔ ہاں بھی ماشاءاللہ کھڑے رہو، کھڑے رہو، اللہ تعالیٰ خوش رکھے۔ ایتھے ایک ہاتھ کھڑا ہویا سی، ایتھے ایک بندہ ہاتھ کھڑا کیتی کھڑا سی، کیڑا بندہ ہے؟ یا اللہ جی نے ہاتھ کھڑا کیتا سرکار دے حوض دا پانی نصیب کر دیں، اللہ کو حج نصیب کر دیں، اللہ کو عمرہ نصیب کر دیں، میرے مولا دے دے، میرے شاہ تیرے خزانے چ کمی نہیں، اے سیر تو میرا ویر کھڑا کر دے۔ اللہ ہم جڑا ہاتھ کھڑا کرے انہوں حج بھی کرائیں، اللہ نو عمرہ بھی کرائیں۔ اور ادھر ویکھو چند چڑھ پیا جے، اور ماشاءاللہ ببر شیری انشاءاللہ جب پوری داڑھی ہوگی مزمل رشید ورگا لگے گا انشاءاللہ۔ نعرہ تکبیر، عصمت مصطفیٰ۔ ہاں بھئی کنے ہو گئے؟ بولو بولو ذرا، تہاڈا کی خیال ہے جس رب کو 2 منگے نے، جن نے 2 دیتے ہو 4 نہیں دے گا؟ انشاءاللہ شیشوں پار دے گا انشاءاللہ۔ یا اللہ ہو جنہا ہاتھ کھڑا کرے اور نبی پاک دے حوض دا پڑھے، اوہ دیکھو ماشاءاللہ کھڑے ہو کے ذرا نعرہ تکبیر۔ او بابا یہ تہاڈی ادھی ادھی 2 دی ہے، ایک شمار کراں گا 2 نہیں شمار ہونے۔ نعرہ تکبیر۔ اللہ انہوں بزرگوں دی زندگی چ برکت کرے، اللہ جوان دی جوانی چ برکت فرمائے۔ بندے 4 پورے ہو گئے نے، پر میں 4 نہیں اکاؤنٹ کراں گا، اے 3 اکاؤنٹ ہون گے، ایک ہور لینا ہے اللہ کو۔ کیوں بھی لے لیے؟ یا اللہ دے میرے مولا دے، آمین کہو یار۔ یا اللہ ہن جڑا ہاتھ کھڑا کرے صدقے دل نال ہاتھ کھڑا کرے میرے مولا انہوں قیامت دے نبی پاک دی شفاعت نصیب فرمائی۔ او دیکھو ماشاءاللہ، نہیں یار ایویں نہیں، کھڑے ہو کھڑے ہو ماشاءاللہ۔ ہن زور دی نعرہ لاؤ کہ سارے نعرے میرے کو لوانے پاپی ہو۔ لا حضرات اچھا حضرات ماشاءاللہ اینو کہندے نے محفل، اینو کہندے جلسہ، اینو کہندے نے مجلس، اینو کہندے دینی پروگرام جیدہ کوئی رزلٹ بھی آئے یار سن کے چسکا پورا کر کے کرو کری ٹر گئے، مزہ تے کوئی نہ آیا۔ کنے بندہ رکھی ماشاءاللہ؟ انشاءاللہ رکھن گے، اللہ دی رحمت اللہ انشاءاللہ رکھن گے۔ اور یار گل سنو، ایک نوجوان نے نا داڑھی رکھ لی تو دی شادی سی، کڑی دے باپ نے سنیا بھیجیا بھی منڈا داڑھی منا کے آوے، داڑھی سنے نہ آوے، میری عزت دا مسئلہ ہے تے میں ورنہ برا پیش آواں گا۔ او شادی والے دن تک منڈے دی منتاں ترلے پرا باپ انہیں کہ ابا جی بھائی جان میں داڑھی نہیں جے منانی، میں نہیں جے کٹانی، میں حسن سمجھ کے نہیں رکھی، میں فیشن سمجھ کے نہیں رکھی، میں اپنے سرکار دے آنکھیں لگی رکھیے سورے دے آنکھیں منا دیا۔ یہ دا مطلب ہویا کہ سورے زیادہ قیمتی نے نبی پاک نالوں۔ برات پہنچ گئی تے تانوں پتہ کڑیاں دی عادت ہوندی ہے سب تو پہلے لاڑا ویکھن گیاں، کی ویکھن گیاں تے جا کے رولا پاتا نہیں 50 سالاں دا لگدا جے ایڈی ایڈی داڑھی، یہ لگدا کوئی ماں مسجد ہونا ہے۔ لو جی او کرتوتن نے سنیا تو رون لگ پئی، وہ پوچھیا بھی کی ہویا، انہیں کہا میرے ابے میرا کی سوچیا بابے نے میری شادی کر لگے نے سنیا۔ وہ بیچارہ 18 سالہ دا منڈا نوجوان سونی سسی داڑھی رکھی انہیں، وہ کڑی دا باپ جناب گرم ہو گیا، پاج جا تھو دفا جا تھو لے جا اپنے منڈے نو، تینوں میں کیا سی منا کے آئی پھر تو لے کے آ گیا میرے واسطے مصیبت کھڑی کر دفا جا پاج جا۔ وہ بتھیرا انہیں منترلا کیتا، انہیں کیا بھی زبردستی کر کے دی داڑھی مندی ہے، انہیں کیا بھائی جان شارہ کٹ سکتے ہو، داڑھی دا اقوال نہیں کٹنا، شارہ کا حضر ہے
दाढ़ी ऐ नहीं होना। बरात वापस आने लगी, पिंड के लंबरदार को किसी दसिया जी इंज रौला पै गया। वो भज के आया, उन्हें मुंडा वेखिया, मुंडा बड़ा सोहना सी, सोहनी दाढ़ी। कहता पुत्र की गल मनाई क्यों नहीं? उन्हें कहा लंबरदार साहब गल यह है कि मैं नबी के आखे रखी है, सोहरे के आखे मनावा, मेरी गैरत नहीं गवारा करती, मैं किवें मना दिया? यदा मतलब नबी की जात हौली है, सोहरा भारा है। नबी हार गया, सोहरा जित गया। लंबरदार का शाबाश पुत्रा, दिल खुश कर दिता ही। वापस आओ सारे ही। नाई कलिया, उन्होंने कह जाके जी देगा पक्कियां ने बिल बना तो पैसे लै, वो देगा मैं लैनिया ने। वो देगा खरीदियाँ, जज को खाना खिलाया, खाना खिला के कहता किथे तेरी भैणा, तेरिया भैणा जाके अपनी बेटी दिखाई। कहता बेटी ए मेरी धी जे, पहले जल्दी करो, फैसला करो, पसंद है? लंबरदार साहब पसंद है। उन्हें कहा ऐलान करो जाके लंबरदार की धी का ब्याह है। मेरा मालिक कंड नहीं लगन दिंदा अपने प्यारियां दी। अज 5 बंदे दाढ़ी रखी है, जन्नत के दरवाजे 8 ने। जन्नत के दरवाजे 8 कर लो पूरे। या अल्लाह 3 होर दे दे, या अल्लाह 3 होर दे दे, भावें 12 दे दे। लो माशाल्लाह एक होर उठ पिया जाए, माशाल्लाह 6 हो गए। या अल्लाह 2 रह गए। मेरे मौला 2 बाबे चाहिए, बाबे। या अल्लाह को 50 साल तो उत्ते बाबे दे दे, या अल्लाह दे दे। आमीन को फिर तो ना सुनानी इंशाल्लाह। जे ना सुन के मजा ना आए तो फिर मजा तो ना आया। बड़ी प्यारी ना सुनावागा, पूरी दुनिया तो सुनेंगे इंटरनेट पे। 43,000 बंदे सुनी नेट पे, पुछ लो तुहाडे पेज पे 43,000 ने। वो सुनानी इंशाल्लाह। तो बंदे 2 चाहिए ने होर। या अल्लाह इधरों कोई दे, या अल्लाह को 50 साल तो। अच्छा यार ये दसो, साढ़े पतों की फौतगियां होंगी, बंदे मरते, तुहाडे भी फौत होंदे ने इत्थे? नहीं मजाक नहीं, हकीकत है होंदे ने। कई बार वेख्या भी जनाजा जा रहा होंदा है ना, तो आवाज़ आती है भी जनाजा रखियो, 1 मिनट ठहरियो, जनाजा रखियो। क्यों? बोलो उच्ची बोलो। कदे किसे क्या जनाजा रखियो दे पैर वेखने ने 8 नंबर ने कि 7 नंबर ने। कदे किसे क्या वे जनाजा रखो ये पिंडलियां वेखनिया ने भी सुखियां ने या ठीक ने। कदे किसे क्या वे जनाजा रखो एदा ढिड वेखना है। बोलो जरा सारे की कहते ने? बोलो बोलो। जो कबर च दफना के आना है, फरिश्तियां ने आना है, इथों गंढ खोलनी है, उन्हें तेरा की ख्याल, तेरे पैर वेखने ने? पहले की वेखना है? जे पहले ही कुछ ना आया तो की वहावांगे? अल्लाह की कसमें जे दाढ़ी मुबारक हुई ना, उन्हें कह देना है भाई माशाअल्लाह मुहम्मदी चेहरा ही है। केड़ा चेहरा है? मुहम्मदी चेहरा है। इधर वेखो नौजवान, अल्लाह की किस्में दिल खुश हो रहा है, सोहनिया दाड़ियां ने। यार की कमी इन्हों के हुसन में आई है? की तुहाडे च वाधा है जिहड़ा तुसां लुटां लुट लियां दाड़ी बना के की कर लिया? बुजुर्गो तुसीं भी अज हाथ खड़ा कर दो, पूरी रख लेनी है। नारे तकबीर, अज़मत मुस्तफ़ा। लो जी, ना मनानी है ना कटानी है, कहो इंशाअल्लाह। बंदा एक रह गया है, या अल्लाह डब्बा पैक दे, या अल्लाह डब्बा पैक चाहिए है जरा पूरी दाढ़ी रखे। या अल्लाह दे दे। बंदा विच बैठा है, मिल जाना इंशाअल्लाह, बंदा मिल जाना जे। हाँ देखो नारे तकबीर, एनू कहंदे जलसा। शेख इम्तियाज माशाअल्लाह जी, तेरी आवाज मेरी आवाज। बोलो, तुसी नहीं बोल रहे? हक की आवाज इंशाल्लाह, हक की आवाज। लो सुनो इंशाल्लाह, दिल खुश हो जाए। ये मेरे शहर के रिश्तेदार ने, मैं बरात लैके गया अपने बेटे की गल बन, मैं निकाह पढ़ाया वह, अलहमदुलिल्लाह मेरा इस घर नाल ताल्लुक है। अल्लाह इन्हां 8 नूं सलामत रखी, इस्तकामत अता फरमाई, जुर्रत अता फरमाई। आनो ते शानो सोहरा, सारे जहानो सोहरा। खालिद तो सुन ले आके एक नगमा हुजूर दा, मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा। सब सोहणिया नालों सोहना, दंदा दिया चमका देखो, चेहरे दिया दमका देखो।
دندا دیے چمکاں دیکھو چہرے دیے دمکاں دیکھو چانے شرماوے تک کے جلوہ حضور دا مولا دکھا دے سب باقی پھر سے صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال سجیا مکھڑا حضور دا داڑھی دے نال سجیا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالو سونا لڈیاں نہ پایا کر نہ جشن منایا کر ویرا اپنایا کر ویرا اپنایا کر طریقہ حضور دا ویرا اپنایا کر طریقہ حضور دا سب سونے نالو سونا چہرہ حضور دا خالد دیوانہ جس دا خالد دیوانہ جس دا نوکر اے زمانہ جس دا جنت نو جاندہ اے لوگو رستہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ سارے اندے سارے گناہ معاف فرما اللہ ساری غلطیاں معاف فرما اللہ ساری دین دنیا بہتر فرما یا اللہ کریم جنہ میرے ویرہ نے محبت دا اظہار کیتا اعلان کیتا ہے اللہ استقامت عطا فرما ساڈے میزبان شیخ امتیاز صاحب دی اللہ پیار محبت دعوت قبول فرما اللہ اس مسجد انتظامیہ دا پیار تے محنت قبول فرما قاری مزمر رشید صاحب دی محنت قبول فرما یا اللہ کریم جتنے نوجوان آئے بزرگ آئے دار آئے ملازم آئے اللہ سب دی حاضری قبول فرما اللہ سب دی روزیاں کاروبار نسل فصل اندر برکتاں عطا فرما یا کریم مولا جنہ کل بیٹے نہیں مولا نیک بیٹے عطا فرما اللہ جنہ کل اولاد نہیں اللہ نیک تے صالح زندگی والی صحت والی جیندی جاگدی اولاد عطا فرما اللہ جنہوں نے بیٹیاں عطا فرمائیاں میرے مولا بیٹیاں دے نصیب اچھے بنا چنگیاں بنا اللہ بیٹیاں دے نصیب اچھے بنا یا اللہ کریم یا رحمان یا منان یا حنان اللہ جتنے میرے بھائی میری بہناں اللہ میرے بزرگ میری ماں معصوم بچیاں بچے ہاتھ پہ لائے بیٹھے نے اللہ سب حج عمرہ نصیب فرما اللہ سب مکے مدینے دیا بار بار زیارت نصیب فرما اللہ جو بھی بیمار آئے اللہ شفا عطا فرما اللہ شوگر دے مریض ہارٹ دے مریض دمے دے مریض ہیپاٹائٹس دے مریض میرے مولا کینسر دے مریض اللہ کل بیماروں میں شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ تیرے خزانے شفا دی کمی نہیں اللہ کل بیماروں شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ غریباں دی روزیاں برکت فرما اللہ بے روزگار نوجوانوں روزگار عطا فرما اللہ جڑے ساڈے بھائی مقروض نے اللہ قرض دور فرما اللہ رکے کاروبار چلا مندے کاروبار بہتری اندر تبدیل فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله اصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين